اچھا، اچھا۔ پچھے فنکار۔ اساں بڑے وڈے لوک آں بھائی جان۔ کس طرح بھائی؟ تہاڈی دعاواں نال ایتھے تے اسی فنکاری چن پئے آں، پہلے پنڈ دے وچ دشمنداری ہے اپنی تہاڈیاں دعاواں نال۔ اوہ دشمندار نئیں، تسی مزیدار ہو۔ اوہ تہاڈی گل ٹھیک ہے، لیکن میں تہانوں صحیح دس رہیا، ساڈے وڈے بڑے ظالم ہوئے نیں۔ اچھا جی۔ میرے دادا جی بڑے بہادر سن۔ ساڈے پنڈ دی غیرت بڑی مشہور ہے۔ اچھا جی۔ غیرت پچھے تے اسی پنڈ چ لتاں لاہ دینے آں۔ اچھا۔ نہیں یقین تے پنڈ جا کے دیکھ، پنڈ والے میرے پیو دیاں لاہیاں۔ تیری دعا نال بدمعاشی کیتی ہے۔ اک بندہ آیا، مینوں آہندا، "ادھر آ۔" جی۔ میں ٹر گیا۔ اوہنے جاندے تھپڑ۔ میں کہیا، "جے ہن ماریا تے لڑائی ہو پینی۔" صحیح۔ اوہنے ماریا، ہوئی لڑائی۔ چکی جتی، نکل گیا۔ 1.5 گھنٹہ میرے پچھے نسیا۔ اوہنے نال تن پٹوآں چائیاں۔ مینوں آہندا، "ایدے آ، اساں لمڑاں دے منڈے، تساں مسلی۔" میں کہیا، "اوئے وٹو اوئے۔ 961 ضرور مسلیاں والے، پر وٹو۔" اچھا، ٹھیک ہو گیا۔ ہیں؟ ہاں۔ اوہناں نے مینوں پھڑ کے چونک چ بٹھا لیا۔ ٹھیک۔ مینوں آہندے، "ایہدا منہ کالا کرو۔" میرا منہ؟ مزید۔ ہاں۔ میں کہیا، کالا کرن لگے شرمندگی نہیں ہوندی، چٹا کر دو۔ صحیح۔ کیتا۔ اچھا۔ کہندے، تیرے گل چ جتیاں دا ہار پاؤنا۔ میں کہیا، فیر وٹو کاہدے؟ ہائے۔ جے گل چ ہار ہی پے گیا۔ صحیح۔ ہتھ چ پھڑ لیا۔ کیہڑی دشمنی دسن ڈئے؟ دشمنی تے بڑی لمبی ہے۔ ہار میں جدوں ہتھ چ پھڑیا تے مینوں ٹردیاں ٹردیاں اندر دی غیرت ابالے کھاوے۔ ہائے۔ کہ وٹو، اوئے۔ ہار جتیاں دا۔ نال کھیل پتیسیاں والا بندہ بہندا پیا سی۔ اچھا جی۔ مرونڈا۔ ہاں۔ میں تے دھیاں دے سہارے۔ اوہنے جتیاں چائیاں، میں مرونڈا چایا۔ ہاں۔ آہندے، کھوتے تے بہہ۔ میں کہیا، وٹو نہ بہو۔ ہائے۔ اساں وی تہاڈے نال منیا گجر پیر، اساں وی وٹو آں۔ کہندے، کھوتے دے اتے بہو۔ نہیں بیٹھے۔ چکیا کھوتا موڈھے تے۔ میں کہیا، ہن لڑائی مک گئی؟ آہندے، نہیں، ہن تے شروع ہوئی ہے۔ 15-20 بندے ہور بلا لئے۔ اچھا جی۔ میں آکھیا، لتر مارنے؟ ہاں۔ کہندے، مارنے نیں۔ میں کہیا، مار لو، لیکن شام ہون توں پہلے بدلہ لینا ہے۔ ہن لتر مارے 5 وجے توں پہلے تہاڈے بھرا نے اوہدے کولوں بدلہ لیا۔ کی کیتا جی؟ میں اوہدی کیبل دی تار توڑتی۔ میں کہیا، ویکھ پی ٹی وی 2۔ بس، نہیں، توں جتنی ہے، توں دشمندار بندہ صحیح ہے۔ ایہہ تے کجھ وی نہیں۔ او نہیں، بس تیری مہربانی بڑی۔ او بھرا۔ تیری دعا چاہیدی ہے، بندہ مروانا ہووے تے ٹھیکے تے گل مکا تے بلا، جے اسی آ جائیے اپنے پیو دے نہیں۔ پر کل سچی مچی دا واقعہ، سچی مچی دا واقعہ۔ ایہدے ابے نے ایہنوں سویرے کہیا، کہندا، "جا پتر، گجراں دے ڈیرے توں ددھ لے کے آ۔" ایہہ ددھ لین گیا تے واپس آ گیا۔ کہندا، "ابا مینوں نہ بھیجیا کر۔" کہندا، "کی ہویا؟" کہندا، "گجراں دے منڈے نہان ڈئے۔" کہندا، "توں ویکھ آ، مینوں دس دے نا۔" بڑی مہربانی ساڈی حاضری قبول کرنا، پچھے بڑے فنکار نیں۔ طارق بھائی اور میرے تمام معزز دوست، میرے بزرگ، بڑی مہربانی۔ بہت شکریہ، بہت مہربانی جناب عمران شوقی صاحب اور سردار کمال، ساڈے پاکستان دا سرمایہ۔ پروگرام انشاءاللہ اس طرح ہاسا کھیڈ، بولی۔